بس حاضری، بڑے مہان لوک بیٹھے، ایہناں نوں سنان دا سانوں موقع ملیا۔ اور امجد جٹیانہ اور امجد ہرل ہوراں دا جیہڑا ہے، انجم ہوراں دا ہے، ایہناں نے اسلام آباد نوں اک ماڈل پنجاب بنا دتا۔ اینی زیادہ ایتھے پنجابی دا پروگرام ایڈا وڈا کر دتا۔ ہو سکدا ہے کل نوں کدھرے مینوں لگدا پنجاب سیکٹر نہ ایتھے بن جائے کدھرے، ایہہ ساڈی اس پنجابی دی بڑھوتری نال۔ تے ڈاکٹر بشیر فیض اسدی وی آئے نیں، اوہناں نوں وی جی آیاں نوں کہندے آں، بڑے پیارے متر۔ تے اک بولی تے دو تن شعر، اک نعت دا شعر کہ آقا نال جو پیار نہیں کردا، آقا نال جو پیار نہیں کردا، میں اوہدا اعتبار نہیں کردا۔ آقا نال جو پیار نہیں کردا، میں اوہدا اعتبار نہیں کردا۔ تے پنج تن پاک توں کھجھے جیہڑا، پنج تن پاک توں کھجھے جیہڑا، اس نال کاروبار نہیں کردا۔ تے دو تن شعر۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ اپنے لٹڑے پھٹڑے عشق نوں، اپنے لٹڑے پھٹڑے عشق نوں آپے پنڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ میری اینی عمر تاں نہیں سی، میں جنی لمی کڈھ لئی اے۔ میری اینی عمر تاں نہیں سی، میں جنی لمی کڈھ لئی اے۔ خبرے کیہڑی آس تے پھر میں، خبرے کیہڑی آس تے پھر میں ایڈا ہنڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ سکھ دا کوئی سنگی اے نہ دکھ دا دردی کوئی اے۔ سکھ دا سنگی کوئی اے نہ دکھ دا دردی کوئی اے۔ اپنے ٹٹیاں حوصلیاں نوں آپے گنڈھدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ انجم جی، تسی لوکاں دے ناں شیئر کردے او۔ سنو، پوہ ماہ وچ تریلیاں مینوں تے کمنی جیٹھوں ہاڑ روے۔ پوہ ماہ وچ تریلیاں مینوں تے کمنی جیٹھوں ہاڑ روے۔ کجھ وی تے ہن ہے نہیں لوکو، آپے ڈنڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ منزل مینوں ملنی اے نہ سکھ دا ساہ ای آؤنا اے۔ منزل مینوں ملنی اے نہ سکھ دا ساہ ای آؤنا اے۔ ٹر ٹر اپنے پیراں نوں میں ایویں چنڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ کوئی تے میرے دل دی پچھے، کوئی تے میری سانجھ نوں آوے۔ کوئی تے میرے دل دی پچھے، کوئی تے میری سانجھ نوں آوے۔ لیکھاں دے نال لکن میٹی، لیکھاں دے نال لکن میٹی، ایویں ٹنڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا۔ بہت شکریہ۔